تو میں سرکار دا نالے دیدار کرانگا، نالے کلمہ پڑھ کے حضور دا غلام بن جاواں گا۔ کائنات علیو نبیاں دے مرید ذکر بھی کر دے رہے، نبیاں دے مرید راما چ بھی بیٹھے رہے، نبی تذکرے کر دے رہے، نبیاں دے مرید انتظار کر دے رہے کدوں سونا آئے گا کلمہ پڑھاں گے غلام بن جاواں گے۔ اوے لوکاں کڈے خوش نصیب میں تے تسی کائنات علیو اڈیکنا بھی نہیں پیا، راما چ کھلونا بھی نہیں پیا۔ جی اسی کھلوتے رہندے حضرات راما چ انتظار کردے رہندے، پتہ نہیں کدوں دی روح پرواز کر جاندی، اڈیکنا ہی نہیں پیا، راما چ کھلونا نہیں پیا، راتاں نو جاگنا نہیں پیا، انتظار نہیں کرنا پیا۔ ہسے دنیا تے آئے ہاں تے نال ہی کن وچ حضور دی غلامی تے رب دی توحید دی آواز آنی شروع ہو گئی، سرکار دی رسالت دی آواز حضرات گونجن لگ پئی۔ حضرات اذان دی صورت وچ جدوں کنا وچ آواز پہ گئی اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ۔ جڑا ہوندا نا عاشق، ہائے ہائے عاشق دی پوزیشن کچھ اور ہوندی ہے۔ تسی ادھے عاشق بیٹھے ہو، ادھے مشکے بیٹھے ہو، عاشق بن کے سنو۔ اگلی گل میں تنوں بعد چ سناواں گا، ایک گل میں پہلا تنوں سناواں، مینوں یاد آ گئی تہاڈی پوزیشن ویکھ کے۔ پروانے سن نا پروانے، واہ سارے پروانے، انہاں دے وچ ایک پونڈ وڑ گیا، پونڈ۔ ایک پروانے انہوں پہچان لیا، انہیں کہا ایدہ دھیان کریا جائے پونڈے۔ انہوں نے کہا نہیں لگتا تے اپنے، انہوں نے کہا نہیں پونڈے۔ انہوں نے کہا ہونی چیک کر لینے، انہوں نے کہا چیک کیویں کرنا ہے؟ انہوں نے کہا لو تسی سارے میرے نال آؤ، ادھر گل کریے۔ او دے قریب انہوں نے کہا پتہ کر کے آؤ ویکھ اوتھے شمع بھی چل دی ہے، جل رہی ہے شمع؟ انہیں کہا لو ہونے ہی گیا تو ہونے ہی آیا، تو انہوں آ کے اطلاع دینا۔ وہ پونڈ شریف اڑدا اڑدا اتنے پہنچیا، تو جدو انہیں جا کے قریب ویکھنا وہ چل دی ہے بھئی، اتنے ہی واپس انہیں کہا شمع تو جلن ڈی، چلو واپس کرو چلی گئے۔ وہ واپس آ گیا آندا اوے پروانیو آہو شمع بھی جل دی ہے۔ وہ جنہیں پہچانیا سی نہ سناؤ پھر۔ اے جے ہوندا پروانہ، جے ہوندا پروانہ اے شمع تے مر جاندا، واپس نہ ہوندا ہے، شمع تے مر جاندا واپس نہ ہوندا۔ اے دا مطلب اے پونڈے آ جڑے بندے پونڈ بن کے بیٹھے ہو نا، تسی میرے لو فارغ ہو کر جا سکتے ہو۔ ایتھے ہو بوو جڑے سرکار دی نموس تے مرن والے ہو تے عقیدت نال اپنی زباناں نو حضور دے ذکر نال تر کرن والے۔ گل سمجھو بڑی دور تک اندر اثر کرے گی، جتھے میں رکھ کے سمجھانا چاہنا سا سمجھتے تسی گئے ہی ہونے ہو۔ تے اس واسطے عاشق بن کے، پروانے بن کے حضور دا ذکر بھی سنو۔ تو میں عرض کر رہی ہوں اڈیکنا نہیں پیا، راما چ کھلونا نہیں پیا، راتاں نو جاگنا نہیں پیا۔ دنیا تے آئے تے نال کن وچ آواز آ گئی اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ۔
جدو کان میں آواز آئی روح نے بھی اذان سن لی روح بولی اللہ نال کلام کر رہی ہے روح بول کے آندی ہے مولا تیرا شکر ہے تو مینو کافراں دے ویڑے وچ نہیں ٹوریا مینو مصطفیٰ دے عاشق دے وجود وچ ٹور چھڑیا ہے مومنہ دیاں تے رومہ خوش ہو گئیاں تے مومن کیوں نہ خوش ہون حضرات گرامی ذرا توجہ دیا آج میں عرضی کر رہی ہوں اے امت خیر والی امت اللہ امت بہترین امت اخرجت للناس اللہ اندہ چن کے ظاہر کیتا ہے اے اللہ دا قرآن پڑھ رہی ہیں سنو ذرا حسنین پاک دے نانا جان دا بیان دے فرمان مسجد نبی شریف میرے تے تواڈے آقا نبی رحمت شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم والضحا دے چہرے والے باللیل دیا زلفاں والے ید اللہ دے گورے ہتھاں والے علم نشرہ دے سینے والے حامیم دیا کنڈلاں والے یاسین دیا سیریاں میرے تواڈا کہ نبی رحمت شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور خطاب کر رہے ہیں میری سرکار نے فرمایا اے میرے صحابہ جڑے تواڈے تو بعد میرے غلام ہون گے جڑے بن ویکھیا میرے کلمے پڑھن گے او مینوں بڑے عزیز تے بڑے محبوب ہون گے حضرات جدے صحابہ نے میری سرکار کولوں اے خطاب سنیا کہ تواڈے تو بعد جڑے میرے غلام تے ہون گے بن ویکھیا میرے کلمے پڑھن گے او مینوں بڑے عزیز تے بڑے محبوب ہون گے حضرات صحابہ دی اکھاں وچ آنسو نکل آئے باہر نکلے چمگویاں شروع ہو گئیاں او یارا اج نبی کریم نے کیسا خطاب فرمایا ہے حضور نے فرمایا ہے جڑے تواڈے تو بعد میرے غلام ہون گے بن ویکھیا میرے کلمے پڑھن گے او مینوں بڑے عزیز تے بڑے محبوب ہون گے غلام ایک دوجے نال تبصرے کرن لگ پے او کیویں عزیز ہو گئے جنہاں حضور دا حسن و جمال بھی نہیں ویکھیا ہونا حضور دا ظاہری کردار بھی نہیں ویکھیا ہونا جنہاں نے سرکار دے معجزات بھی نہیں ویکھے ہونے کمالات بھی نہیں ویکھے ہونے کائنات والے ہو صحابہ ایک دوجے نو کہہ رہے ہیں اساں نبی کریم دا والضحا دا چہرہ بھی ویکھی ہے حامیم دے کنڈل بھی ویکھے نے یاسین دا سیرہ بھی ویکھی ہے والامرکہ دی جان بھی ویکھی ہے ید اللہ دے گورے گورے ہاتھ بھی ویکھے نے علم نشرہ دا سینہ بھی ویکھی ہے سرکار دی انگلی دے اشارے نال اسا سورج پلٹ دا بھی ویکھی ہے اسا سرکار دی انگلی دے اشارے نال چاند دے دو ٹکرے بھی ویکھے نے تے اج حضور نے فرمایا ہے جڑے تواڈے تو بعد میرے غلام ہون گے او مینوں بڑے عزیز تے بڑے محبوب ہون گے ایک صحابی انسو بہادا آیا حضور دی بارگاہ جا گیا آگے عرض کر دے سونیا او کیویں عزیز ہو گئے جنہ تھوڑا حسن و جمال بھی نہیں ویکھیا ہونا ظاہری کردار بھی نہیں ویکھیا ہونا حضور اساں دے تواڈے ہتھاں وچ ہاتھ دے کے بیعت کیتی حضور اساں تواڈے پیچھے نمازاں پڑھیاں حضور اسی تواڈے نال غزوات وچ گئے ہاں ساڈے وچوں ساڈے کئی بھرا شہید ہو گئے کئی غازی بن کے واپس لوٹ آئے سونیا اساں تے مہر نبوت بھی تکی ہے کئیاں مہر نبوت نو بوسے بھی دیتے ہیں حضور کیویں عزیز ہو گئے جنہ تانوں ویکھیا ہی نہیں ہونا میرے نبی نے فرمایا اے صحابہ تواڈے وچوں کسے کلمہ پڑھیا ہے میرا حسن ویکھ کے کسے کلمہ پڑھیا ہے میرے معجزات ویکھ کے کسے کلمہ پڑھیا ہے میرا کردار ویکھ کے کسے کلمہ پڑھیا ہے سورج نو واپس پلٹ دیا ویکھ کے کسے کلمہ پڑھیا ہے انگلی دے اشارے نال چاند دے دو ٹکرے ویکھ کے اے صحابہ میں نانو عزیز کیوں نہ آکھاں جنہ مینوں ویکھیا بھی نہیں ہونا او بن ویکھیا
نالے میرے کلمے پڑھن گے نالے اپنی جانا او میں محمد تو او قربان کر دین گے۔ شاعر نے اسے مقام دے بڑے کمال دی عکاسی کر کے خوب آکھی ہے۔ شاعر بول کے آندے ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسی ہو، ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسی ہو۔ تسی بھی سارے بول کے اچھا کہہ لو ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو۔ اوے دنیا دی محبت وچ مرن والے ہو، اوے دنیا دے عشق وچ فنا ہون والے ہو، اوے دنیا دے عشق وچ جانا گوان والے ہو، اوے دنیا دی محبت وچ ذلیل و رسوا ہون والے ہو۔ حضور دے نال محبت عشق اپنا پکا وابستہ کر لو، زندگی اللہ ہو جان گیاں، آخرت سمر جائے گی، محشر دیاں منزلہ آسان ہو جان گیاں۔ عشق دا اظہار دی صورت وچ اچھا بول کے آکھو ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسی ہو، ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسی ہو، ہمیں رکھتے ہیں نظروں میں، ہمیں رکھتے ہیں نظروں میں، عنایت ہو تو ایسی ہو، ہمیں رکھتے ہیں نظروں میں، عنایت ہو تو ایسی ہو۔ حضرات توجہ ہوئے، جنوں پیر تھپکی دے وے نا تے پیر تھپکی دے کے آکھے میرا ہے، او مرید پھلیا نہیں سماندا ہے، او لوکاں نوں دسدا پھردا او لوکو اج مینوں پیرا تھپکی دتی ہے دے کے آکھیا تو میرا ہے۔ ہائے جن مالک تھپکی دے وے تیری ہمیشہ خیر ہوے، او حضرات نوکر پھلیا نہیں سماندا۔ اے لوگوں جڑے غلاماں نو حضور آکھن میرے نے، اسی ایویں تے صبح شام حضور دے تذکرے کردے، حضور دے گن گاندے ہیں، اسے واسطے گن پہ گانے کیونکہ سانو سرکار نے اپنی امت وچ رکھیا تے قبول فرمایا۔ آکھو ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسی ہو، ہمیں رکھتے ہیں نظروں میں، عنایت ہو تو ایسی ہو۔ حضرات 1,24,000 کم و بیش انبیاء رسول تشریف لے آئی، انہاں نبیاں نے حضرات آ کے اللہ دیا حمدہ بیان کی دیا، رب دیا شانہ بیان کی دیا، رب دیا قدرتہ بیان کی دیا، رب دیا سنامہ بیان کی دیا۔ حضرات انہوں نے رب دیا تعریفہ کی دیا، رب دی الوہیت بیان فرمائی۔ قوم جمع ہو جائے، نبی اچھے ٹلے دے کھلو جائے، کھلو کے باز کرے، قوم ادھی کھلوتی رہے، ادھی گھرنو چلی جائے۔ حضرات جڑی قوم کھلوتی رہے، اپنی گلاں وچ مست رہے، نبی شانہ بیان کرے، قومہ نبی وال کنڈ کر کے کھلو جان، نبی قوم دی حالت وے کے بیزار ہو جاوے، نبیاں ہاتھ چکے بدعاواں کی دیا، اے مولا
قوم آنکھیں نہیں لگ دی انہاں تے عذاب نازل کر دے کائنات دے مسلمانوں نبیاں نے بددعاواں کی دیاں عذاب الہی نازل ہویا کسے نبی دے دور دے اندر طوفان دا عذاب آیا کسے نبی دے دور دے اندر خارش پھنسیاں دی بیماری آ گئی کسے نبی دے دور دے اندر اوے لوکو عجیب قسم دیاں بیماریاں آ گئیاں لیکن توجہ دی جو میرے تے تواڈے نبی دی واری آئی مکے دے اندر دائیں بھی کافر بائیں بھی کافر اگے بھی کافر پیچھے بھی کافر میرے نبی نے مکے دیاں گلیاں چ سنایا لا الہ الا اللہ دی آواز تواڈی گونج والی آوے مسجد درو دیواری نہیں تواڈے پنڈ دے درو دیوار گواہ ہو جان الا اللہ دی آواز اچھی ہونی چاہیے حضور نے مکے دیاں گلیاں چ سنایا لا الہ مکے دے بازاراں چ سنایا لا الہ الا اللہ کفار دے بانا وچ سنایا لا الہ الا اللہ بت خانیاں چ جا جا سنایا لا الہ الا اللہ حضرات کافراں دے مکاناں کے سنایا لا الہ الا اللہ کائنات دے لوکو کافراں نے دھکے مارے آوازاں کسیاں نازیبا کلمات کسے میرے نبی نے ایک مرتبہ بھی بددعا نہیں کی تھی حضور نے جنوں ہاتھ چکے نے انہاں واسطے ہدایت دیاں دعاواں فرمائے چند سارے صحابہ سرکار دے تشریف فرما سن اسلام دا ابتدائی دور سی چند سارے غلام بیٹھے سن تے سرکار نے فرمایا صحابہ میں چاہنا کہ طائف دی وادی والیاں نو اللہ دیاں حمداں سناواں سکول کالج یونیورسٹی دیا کتاباں دے اندر طائف دی وادی دے تذکرے نے جنہ مطالعہ کیتا ہے وہ جلدی سمجھ جاؤ گے باقی بھی بڑی آسانی نال میں سمجھان دی کوشش کرنا طائف دی وادی والے بڑے کٹر قسم دے کافر سن سرکار نے فرمایا میرا دل چاہتا میں طائف دی وادی والے نو اللہ دی شانہ سناواں تے خدا دی توحید دا کرویدہ بناواں صحابہ کو لے خبر نکل دی طائف دی وادی وچ چلی گئی کافراں نو پتہ چل گیا کافراں نے کٹ کر لیا سارے کافر کٹھے ہو گئے انہاں کیا پتہ چلیا مسلماناں دا نبی آ رہا ہے ایک کافر بولیا آندا جڑا مکے وچ مسلماناں دا نبی وہ آ رہا ایتھے انہاں کیا ہاں سانو اطلاع ملی ہے محمد بن عبداللہ آ رہے ہیں نبوت دا دعویٰ انہیں کی دے ایک اور کافر بولیا انہیں کیا میں سنیا ہے او تے سونا ہی بڑا ہے جڑا انہوں ایک واری ویکھ لیندا ہے او پھر او دا ہی ہو جاندا ہے کسی نے تنزی آکھیا وہ تو جادوگر ہے کسی نے کچھ آکھیا کسی نے کسی انداز وچ طرح طرح دیا گلاں کیتیاں پر صدقے جاواں رب دے قرآن نے تے مصطفیٰ دا حسن جمال ہی سارا بیان کیتا ہے تے لاہور دا ایک کلندر بھی بولیا داتا صاحب دی نگری چ رہن والا صوفی ٹائپ نعت خان اعظم چشتی انہیں بڑے کمال دی گل کر کے آکھیا کہ تو جے میرا محبوب بن ڈیٹھا تو جے تو میرا محبوب بن ڈیٹھا
جنوں ویکھ کے اے چن شرما اوے جیو جاوے او سیر کرنی نو تے سارا گلشن شیس نوا اوے تے جتے رکھے او قدم زمین تے اتھو دھرتی لفدی جا وے تے جیو رکھے ہاتھ نال پھلا دے ہاتھ پھلا دو ود ود جا اوے تے جیو کھولے او بلی زلفان دے وال زلفان دے جیو کھولے او بل زلفان دے تے راہی رہا بھول جا اوے حسن نبی دا جدی چال چلی نہ جا اوے آزم ایڈا اے سونا ماہی کتے ہوری نظری نہ اے آوے اللہ نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت رسول اللہ لبیک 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 یا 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 رسول رسالت یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ انہیں کہا وہ مسلمانہ دا نبی وہ مکے والے دی بڑی مخالفت کیتی ہے پر مکے دے کافران دیا سرداراں بھی چھتاں تے چڑھ چڑھ کے دے راما چ بیٹھیاں رہی وہ بھی تک تک کے کہیں دیا سن تسی جنی مردی دی مخالفت کر لو ایڈا سونا چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکتا یہ مکے دی پوزیشن سی بڑی کافران نے میٹنگاں کرنیاں حضور دے خلاف سازشاں کرنیاں تے انہاں دی عورتاں چھتاں تے چڑھ کے بہ جانا کدلے ساڈی گلی چوں محمد لنگے صلی اللہ علیہ وآلہ ہیں تے پھر میرے نبی دی چال تے رفتار تے اداواں شاعر نے بڑے کمال دیا قاضی کر کے جا کے بڑی دل نشیں ہے ان کی ادائیں بڑی دل نشیں ہے ان کی ادائیں بڑی دل تسی بھی سارے میرے نال محبت نال ذرا پڑھ کے کہہ دیو پتہ نہیں کس مقام دے تسی بھی پہنچ جاؤ تے اچھی آنکھوں بڑی دل نشیں ہے ان کی ادائیں بڑی دل ان کی بڑی دل نشیں ہے ان کی ادائیں بڑی دل نشیں ہے ان کی ادائیں
بڑی دل نشیں ہیں بڑی دل نشیں ہیں ان کی ادائیں بڑی دل نشیں اور دل نو لگن والیاں نے بڑی دل نشیں ہیں ان کی ادائیں بڑی دل نشیں بڑی دل نشیں ہیں بڑی دل نشیں ہیں ان کی اداؤں پہ مرنے کو جی چاہتا ہے اداؤں پہ مرنے کو جی چاہتا ہے اداؤں پہ مرنے کو جی کوئی دنیا دارہ دیاں ادامات مردہ ہے کوئی دنیا دے مال دے مردہ ہے کوئی دنیا دارہ دے لالا دے مردہ ہے سنیو تو انو مبارک ہوئے تسی آمینہ دے لال دو اپنی جانا پہ وار یہ بات کرنے کا لہذا موضوع ہے لیکن توجہ ہے انہاں کافرہ نے آکھیا مسلمانہ دا نبی آ رہا تو کچھ کرو اسی اپنے اباؤ جداد دا دین نہیں چھڑنا چاہتے اور چپ کر جو بچیو اللہ توڑا مستقبل بہتر کرے چپ کر جو شاباش او ایک کافر انہاں دا سردار بولیا انہیں آکھیا اس طرح کرو جنگلات وچ چلے جاؤ کنڈے لے کے آؤ تو جدو مسلمانہ دا نبی آئے گا اسی گلیاں وچ کنڈے کھلار دیاں گے آپ ہی آئے گا کنڈیاں تے چلے گا چبن ہوئے گی واپس ٹر جائے گا ایک اور کافر بولیا انہیں آکھیا میں سنیا ہے او کنڈیاں تے بھی چل کے آ جاندہ ہے ایک اور کافر کہنے لگا اس طرح کرو پتھر جمع کر لو جدو مسلمانہ دا نبی آئے گلیاں چ کنڈے کھلارا گے اگر کنڈیاں دی چبن نال واپس چلا گیا تے ٹھیک نہ گیا انہیں اپنے رب دیاں شانہ اگر بیان کی دیاں اتنے عورتاں دے بچے چھتاں دے بٹھا دیو اتوں دی پتھر برسان گئے کائنات دی لوگوں اوے ظفروال دی زمین تے بسن والیو سنو ذرا انہاں کی آسا سنیا ہے او پتھر کھا کے بھی دعا ماتے لگ پیندا ہے دروازے کھڑکا کھڑکا اپنے رب دیاں شانہ بیان کر دے او دے تذکرے کر دے انہاں کافران نے آکھیا ایک ایک جوان دروازے تے کھڑا کر دیو جدو مسلمانہ دا نبی آئے او دروازے اگر کھڑکا کے دعوت تبلیغ اپنے رب دیاں حمدہ بیان کرے شانہ بیان کرے تسی دکے مار دیا جے اے تین گلاؤنا پاس کر لیاں کنڈے جمع کر لو پتھر جمع کر لو ایک ایک جوان دی ڈیوٹی دروازے تے لا دیو اوہ لوگوں میرے کریم نبی نو بھی خبر چلی گئی سرکار بھی تشریف لے آئے چند دنوں دے بعد جدو حضور آئے کافران نے گلیاں چ کنڈے کھلار دیتے خبر مل گئی مسلمانہ دا نبی آ رہی ہے انہاں گلیاں چ کنڈے کھلار دیتے انہاں نے بچیاں تے اپنی بیگمات نو چھتاں تے بٹھا دیتا پتھر دے کے چھتاں تے لے کے بہ گئے کائنات لیو میرے نبی تشریف لیا ہے حضور نے ویکھیا گلیاں وچ کنڈے کھل رہے ہوئے نے میرے نبی واپس نہیں گئے او لوگوں میرے نبی انہاں کنڈیاں دے چل کے رب دیاں حمداں بیان کرن لگ پے رب دیاں شاناں بیان کرن لگ پے او طائف والیو آ جاؤ
انہاں پتاں دی پوجا نہ کرو، اے کوئی نفع نقصان دے مالک نہیں، او دی عبادت کرو جڑا وحدہ لا شریک ہے، جڑا اول بھی ہے آخر بھی ہے ظاہر بھی ہے باطن بھی ہے، جدی شان ہے انکا اللہ کل شیء قدیر۔ حضرات اتو کافرہ نے پتھر برسائے، میرے کریم نبی رحمت للعالمین نبی ہیں کڈیاں دی چبن لے کے بھی حضور واپس نہیں گئے، بابا سے بلند رب دیا حمدہ بیان کر رہے ہیں، او دی الوہیت تذکرے کر رہے ہیں۔ اوے لوگوں اتو پتھران دی بارش آئی، میرے نبی نو کدی دائی جانب تو پتھر لگ دے تے حضور کی آندے نے لا الہ الا اللہ، کدی بائی جانب تو پتھر لگ دے تے حضور کی آندے نے لا الہ الا اللہ، کدی فرنٹ کدی بیک تو پتھر پہ لگ دے نے، میرے نبی کہہ رہے نے لا الہ الا اللہ۔ پتھران دی بارش وچ میرا نبی کنڈیاں دی چوبن لے کے چل دے جا رہے نے، دروازہ کھٹکھٹایا، کھڑکا کھڑکا کے میرے نبی کہہ رہے نے اوہ لوگوں آ جاؤ، میں تینو رحمان دیا تعریفاں سناواں، میں تینو رحیم دیا تعریفاں سنانا، او بڑا کرم نواز ہے، آ جاؤ لوگوں۔ میرے نبی کریم اللہ دیا حمدہ شانہ بیان کر رہے ہیں، کافرہ نے میرے نبی نو تھکے مارے، نہ زیبہ کلمات کسے، اوہ لوگوں میرے نبی کریم تے انہوں نے عجیب قسم دے جملے کسے، میرا نبی کنڈیاں دے چل گئے، حضرات جدو طائف دی وادی دے درمیان سرکار پہنچے، اتو پتھران دی بارش ہو رہی ہے، اوہ میرے نبی ہاتھ چوک کے طائف دی وادی والیاں واسطے اے الفاظ بیان کر رہے ہیں، اے مولا طائف دی وادی والیاں نو ہدایت عطا فرما، اللہ پتھر مار والیاں نو ہدایت عطا فرما، اللہ کنڈے کھلارن والیاں نو ہدایت عطا فرما۔ شاعر نے بڑے کمال دی عکاسی کر گئے، خوب آکھی ہے وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعائیں اکثر کہیں لا مثال ایسی شرافت ہو تو ایسی ہو کہیں سارے کہہ لو کہیں لا ہو مثال ایسی شرافت ہو تو ایسی ہو کہیں لا ہو مثال ایسی شرافت ہو تو ایسی۔ طائف دی وادی کافران دا ظلم و ستم، عجیب قسم دے الفاظ کسے، دھکے پتھر گلیاں بازاراں چ کنڈے کھلا رہے ہیں۔ کی نا جی تواڈے پنڈ دا؟ وڈالا ظفروال دے رہن والے ہو، مینوں تے تانوں دین بڑا سستا لبا ہے، سوچو او وڈالا شریف دے رہن والے ہو، او لوکو اس دین دی آب یاری میرے کریم نبی نے کنیاں پریشانیاں دا سامنا کر گئے، اینو پروان چڑھایا ہے۔ اج میں تے تسی قرآن تو دور، نماز تو دور، مساجد تو دور، علماء دی صحبت تو دور، او لوکو دین تو دور رہن والے ہو،
مساجد تو دور رہن والے ہو، علماء نو حقارت دی نظر نال ویکھن والے ہو، یاد رکھو کہ دین اسلام دی آپ یاری میرے نبی نے بڑیاں پریشانیاں دا سامنا کر گئی، انہوں پروان چڑھایا اے دے کلو دور نہ جاؤ، دین کلو دور نہ جاؤ، مسجد کلو دور نہ جاؤ، قرآن کلو دور نہ کھولو، بلکہ اپنی وابستگیاں اس قرآن نل دین نل جوڑ گئے، اللہ دی رضا حاصل کر لو، اللہ دے رسول دی حضرات رضا حاصل کر لو۔ لوگو توجہ دیا جائے، کتنا ظلم و ستم کافراں کیتا ہے، میرے نبی نے پھر بھی ہدایت دیاں دعاواں فرمائیاں، حضرات پتھر نی شدت نہ لگے کہ وجود وچوں خون بہن لگ پیا، قدماں چ کنڈے چبے خون بہن لگ پیا۔ جدو میرے نبی واپس آئے گھر وچ ایک شہزادی ہے، حضرت خدیجہ الکبریٰ دا وصال ہو گیا ہے، ایک ہی شہزادی ہے گھر وچ، حضرات کون؟ مخدومہ کائنات نور نظر مصطفیٰ جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا۔ حضرات میں سلام اللہ علیہا مفعول سمجھ کے پڑھ رہی ہوں، کائنات علیہ سمجھو ذرا، مخدومہ کائنات جدوں ویکھیا سرکار دے وجود مبارک دے خون، حضرات انج دوڑ کے سرکار نو چمٹ گئیاں، اکھاں وچ آنسواں دی قطار لگ گئی، رون لگ پئیاں، آندیاں نے بابا کیوں ایسے وادیاں وچ جاندے ہو جتھے لوکاں نو تہاڈی قدر کوئی نہیں، نہ جایا کرو۔ میرے نبی نے پاک زہرا نو اٹھایا، سینے نہ لایا، پھر فرمایا اے میری پیاری زہرا جے میں انہاں لوکاں نو اندھیرے چ نہ کڈاں تے کون کڈے گا؟ جے میں انہاں نو روشنی دا رستہ نہ وکھاواں تے کون وکھائے گا؟ جے میں رب دیاں تعریفاں نہ سناواں تے کون سنائے گا؟ زہرا میں اپنی مرضی نال نہیں جاندا، میں تا اللہ دی رضا نال جانا۔ نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، عظمت و شان مصطفیٰ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ۔ اوے امت مسلمہ دے فقیروں سن لگو، حضرت مخدومہ کائنات غم زدہ ہوئیاں، پریشان ہوئیاں۔ اج بھی کوئی زید بکر دا باپ، کسے دا باپ پریشانی دی حالت وچ، زخمی حالت وچ گھر آوے نا، ہائے ہائے دھیاں پھر چپ نہیں رہ سکدیاں تے دھیاں دے آنسو نہ رک دے، دھیاں ماپیاں دا غم برداشت نہیں کر سکتے۔ انج ساڈے معاشرے چ کئی ایسیاں بیٹیاں، کئی بہناں ماں پیو تو اوور ہو جان تے ماں پیو دی عزت دا جنازہ کٹ دیندیاں نے۔ اللہ انہوں نے بھی ہدایت عطا فرمائے۔ ایسیاں بھی ہیں، انہوں واسطے بھی دعا ہی کر سکتا کہ اللہ انہوں نے ہدایت عطا فرمائے۔ ویسے تے ہن معاشرے دے اندر جدو مسلمانہ دیاں دھیاں پینٹ شرٹ پہن گیاں تے پھر ایمان کیویں مسلمانہ دا محفوظ رہے گا؟ شہراں دے حالات بڑے بگڑ چکے ہیں،
کالج یونیورسٹیاں دے حالات بڑے تبدیل ہو چکے ہیں. مسلمانوں واسطے قدم قدم تے امتحان ہے ایمان نو بچانا. شہر چلے جان بازاراں وچ سڑکاں وچ ایمان بچا کے گھر لوٹنا ہے جہاد ہے. لیکن جڑیاں ماں پیو دے عزت دی رکھوالی ہوندی ہے نا انہاں کولوں ماں پیو دا غم نہیں ویکھیا جاندا, دکھ نہیں ویکھے جاندے, وڈے بھراواں دے غم تے دکھ نہیں ویکھے جاندے. وڈے بھرا بھی تے ماں پیو دی جگہ تے ہوندے نے نا, وڈیاں بہناں تے وڈے بھرا یہ نہیں برداشت. ساڈے سیالکوٹ ہے کنگرے روڈ ہے, تواڈے ایسے روڈ دے اوتے اے چاروا دیگر جڑے بارڈر دے قریب قریب پنڈ نے جن نے جدو گولی چل دی ہے ہائے ایسے ایسے لوگ بھی میں ویکھے نے جنہ دے گھراں وچ ایک بیٹا بھی نہیں سی, جنہ دیاں صرف دو دو تین تین دھیاں ہی سن. باہر پہلیاں چ گئے پٹھے کترن تے لاشے گھر آئے. دھیاں غمزدہ ہو جاندیاں تے پھر باپ دے سینے تے ہاتھ رکھ کے جی میں گلاں کر دیا نا ویکھن والیاں کولوں بھی برداشت نہیں ہوتا. تانوں بھی اج دعوت فکر دیاں گا کائنات دیو لوکو, گھراں وچ دیاں بیٹیاں کم کاج کردیاں کوئی کمی پیشی ہو جائے اچھی نہ ڈانٹیا کرو, اے دیاں پرائیاں ہوندیاں جے اج نہیں تے کل, کل نہیں تے پرسوں, پرسوں نہیں تے ترسوں انہاں دیاں نے ودیا ہو جانا ہوندے. دیاں نال پیار کریا کرو, دیاں بیٹیاں نو بھی درس دیاں گا. ہمیشہ زندگی چ ماں پیاں دی عزت دا خیال رکھیا جے, بھراواں دی عزت دا خیال رکھیا جے, بلکہ اپنے ایماناں دا خیال رکھیا جے. او نوجوانوں تانوں بھی درس دیاں گا, اپنی آنکھاں نو ہمیشہ محفوظ رکھیا جے, ایمان بچا کے دنیا تو جایا جے تاکہ قبر حشر دیاں منزلاں آسان ہو جان. ایدے دے باز کراں بڑا طویل موضوع ہو جانا ہے, لیکن سنو ذرا او کائنات دے لوکو ویلا گزردا گیا, فتح مکہ آ گیا. فتح مکہ سرکار کعبۃ اللہ دی دیوار نہ ٹیک لا کے بیٹھے نے. ایک صحابی آیا آگے کہنے لگا سونیا طائف دی وادی دے سردار آئے نے, ملاقات دا شرف حاصل کرنا چاہتے نے. میرے کریم نبی نے فرمایا بلا لو. ایک کافر آیا ہاتھ بننے حضور دی بارگاہ وچ سونا معافی دے دیو. حضور نے دے ہاتھ کھولے سینے نلا کے معاف فرما دیتا. انہیں آکھیا حضور کلمہ پڑھاؤ. حضور کلمہ پڑھایا مگروں سارے کافر آ گئے. حضور نے ایک ایک نو سینے لا کے کلمہ پڑھا دیتا. صحابی کہنے لگا سونیا انہاں نو بھی معافی جنہ راما جو کنڈے کھلارے سن, پتھر مارے سن, حضور جنہ دکے مارے سن. میرے نبی نے فرمایا اے غلامہ جے میں سینے نہ لاواں گا تے پھر کون لائے گا. اللہ نے مینوں رحمت للعالمین بنا کے ٹھوریا. حضرات اس دین متین دی آبیاری میری سرکار نے بڑیاں پریشانیاں دا سامنا کر کے اینو پروان چڑھایا ہے. اج میں تسی اس دین نو بھلی بیٹھے ہیں. ٹھیک کہہ رہے ہیں غلط کہہ رہے ہیں؟ دور حاضر کے اندر ایک مرد کلندر اٹھیا سی جدا نا سی امیر المجاہدین علامہ حافظ خادم حسین رضوی علیہ الرحمہ. انہیں اس امت نو جگایا تے ہے تے او اپنے حصے دا نہیں صدیاں دا کام کر کے چلے گئے نے. اگر امت پھر بھی ستی رہی تے پھر قیامت والے دن شفاعت دی امید نہ رکھے آجے. اج وقت ہے, اج ویلا ہے, جاگو تے دین نال مخلص ہو جاؤ. کادے نال مخلص ہو جاؤ؟ دین نال. یہ انہاں دی فکر سی کہ اس امت نو اگر اپنے مقام دا پتہ لگ جائے نا
صرف اپنے مقام دا کہ اللہ تعالیٰ نے سانو شانہ کنیاں عطا کیتیاں نے. بس میں سمیٹن لگا، توجہ دے آ جائے. اس امت نو فکر ہو جائے تو پھر پاکستان دا نظام ہی سارا تبدیل ہو جائے. کوئی کسی دی زینب نو قتل نہ پھر کر سکے، کسی دے ہاں پھر سائی وال تے اسلام آباد دا واقعہ پیش نہ آ سکے. سائی وال تے اسلام آباد دا واقعہ تے بڑا اوپن ہویا نا. اے پرسوں دے فیصلہ آباد پھر واقعہ ہو گیا. انہوں تے ہن حکمرانہ نے میڈیا نو پیسے دے کے فٹافٹ چپ کرا دیتا ہے کہ چپ کر جاؤ، اگے ہی بڑا رولا پے ہے. اگر تسی اج دین نال مخلص ہو جاؤ تو پھر نظام دے اندر بہار بڑی پیدا ہوئے. کیڑا نظام آوے جیدے وچ باپ دی بھی عزت تے ماں دی بھی عزت تے دھی دی بھی عزت تے پتر دی بھی عزت، ہمسائے دی بھی عزت، کلہم مسلماناں دی بھی عزت تے اقلیتاں دی بھی عزت احترام ہوئے. اس واسطے اج دی گفتگو مقام فکر وچ کر کے تے تانوں تنبیہ کر رہے ہیں. اپنا زندگی دا بسیرا اٹھنا بہنا دین نال لگاؤ لا کے کر لو. اس مسجد نو تسا بڑا خوبصورت بنایا ہے، میرا دل بڑا باغ باغ ہویا. لیکن مسجد جڑی ہے اے ٹائلاں نال بظاہر تے سونی لگدی ہے پئی، لیکن اے دی خوبصورتی ٹائلاں نال نہیں، اے دی خوبصورتی نویں قالین نال نہیں، اے دی خوبصورتی مسجد دے نمازیاں نال ہے. کادے نال مسجد دے نمازیاں نال. بس نماز دی تانوں فکر دلانا چاہنا، پکے نمازی ہو جاؤ. جدو تسی پکے نمازی ہو جائے گے رب دیاں رحمتاں دا نزول ہوے گا. دنیا والے کدی او دی بارگاہ دے اندر کھڑیاں ہو کے او دیاں حمداں صفتاں ثناواں شاناں کبریائیاں الوہیت بیان کر دیاں ہویاں سبحان ربی العظیم، سجدے دی سورج پھر سبحان ربی الاعلی، جملے کہہ کے ویکھتے صحیح. جے دنیا والیاں وچوں تینوں عظیم نہ کرے، نرالا نہ کرے تے تاں آکھی میں کیا مالکا. نماز پڑھ دیاں انسان مومن وڈیرا ہو گیا، بڈھڑا ہو گیا ہے، اللہ 80 سال عمر ہو گئی ہے، اللہ ہونے نو معافی دے دے. اللہ فرماندا ہے کوئی معافی نہیں، نماز قائم کرو. واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین. حضرات نماز قائم کرو، زکات ادا کرو، رکوع کرنے والوں کے ساتھ رکوع کرو. میں نے کہا مولا بندہ بڈھڑا ہو گیا ہے، بیمار ہو گیا ہے، اللہ ہن کھلو کے نماز نہیں پڑھ سکدا، اللہ وضو نہیں کر سکدا، ایدی اللہ پوزیشن کوئی نہیں، ہن بڑا کمزور ہے. اللہ مینوں کوئی وضو کراوے، ایدی بیوی کرائے، ایدی بہن کرائے، ایدا پتر کرائے، بیٹی کرائے، کوئی وضو کرائے. یا اللہ وضو تے کرا دیاں گے، ایک کھلون جو گئی نہیں، اللہ دے کھلون جو گا نہیں تے بہ کے پڑھ لوے. یا اللہ بہ کے پڑھے، فرمایا ہاں اللہ بہن جو گا بھی نہیں، ایدی ریڑھ دی ہڈی دی انی طاقت نہیں رہی، وجود وچ کمزوری لاحق ہو گئی ہے. اسا مگر سہارا دینے انہیں بیٹھیا رہنے، اسا چھوڑنے انہیں لیٹ جانا، اے بیٹھن جوگا بھی نہیں، اللہ دا بین جوگا نہیں. نہیں مولا بین جوگا بھی نہیں. رب قدیر نے آکھیا لیٹ کے پڑھ لوے، یا اللہ لیٹ کے فرمایا ہاں نماز پڑھنا ہے دا کام میں قبول کر لینا محمد خدا دا کام.